اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا رے راستہ راستہ بھول گیا رے راستہ راستہ بھول گیا تے راز تک میں اندر پایا ہے والمیاں رنگ راستہ راز دا بھول گیا تے راز تک میں اندر پایا ہے والمیاں ول کڈنے دا تینوں ول نہیں جائیو دے ول جنوں ول میاں تے ولی ول کڈا کے ول ہو گئے ولی ول کڈا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ہے ول میاں عاصم ادوں ول ول ہو سی جدو رب ہویا تیرے ول میاں مختصر حمد و صلاۃ توبہ اللہ دی زمین تے ایک جماعت ایسی آئی ہے جنہ دے جنت دے اندر جان دے اندر کوئی بندہ شک نہیں کر سکتا اور یہ بھی بات یاد رکھو قیامت تک ایسا انسان بھی اس جماعت تو بعد زمین تے نہیں آیا کہ جدے جنت دے اندر جان واسطے کوئی بندہ پک کر سکے پکی بات کوئی بھی نہیں کر سکتا فلانا بندہ جنتی ہے ممکن ہی نہیں ہے ہاں ایسیاں کوالٹیاں ہر انسان وچ موجود ہونیاں چاہیے نے کہ جیڑیاں کوالٹیاں کوئی دوسرا بندہ ویکھے
کوالٹیاں ویکھن تو بعد وہ بندہ یہ فیصلہ کر سکے کہ اے فلانا بندہ جڑا فلاں کام کرتا ہے نا، یہ کام اس بندے نو جنت وچ لے کے چلا جائے۔ گل سمجھ آ رہی؟ کوئی ہلو جلو، کوئی دسو بھی ہوں ہاں کہ کوئی سانس ہو تو لو، ایویں تو نہ بہو۔ باہر ماشاءاللہ بارش ہو رہی، کڈا سوہنا موسم بنیا ہے، تسی بولتے ہی کوئی نہیں۔ دس میں یہ رہا سا، ایک جماعت ایسی ہے کہ جس جماعت تے کوئی بندہ انگلی نہیں اٹھا سکتا، نہ انہاں دے ایمان تے انگلی اٹھا سکتا ہے، نہ انہاں دے کردار تے کوئی بندہ انگلی اٹھا سکتا ہے، نہ انہاں دی گفتار تے کوئی بندہ انگلی اٹھا سکتا ہے، نہ انہاں دے قول فعل عمل، انہاں دے رہن سہن معاملات کوئی بندہ انگلی نہیں اٹھا سکتا۔ ایسی کمال دی جماعت، اتنی علامات ہے، رب دی دھرتی تے اتنی عظیم جماعت، وہ کیڑی جماعت؟ کیا اہل حدیثاں دی جماعت، دیوبندیاں دی جماعت، بریلوی بھائی میری مجلس میں آئے ہون گے اور یقیناً آئے ہون گے، کیا انہاں دی جماعت ایسی جماعت ہے؟ اللہ دی زمین تے قیامت تک ایسے نفوس قدسیہ دا نام صحابہ کرام رضوان اللہ علیہ۔ اگر کوئی گل کرتے ہیں کوئی بندہ انگلی نہیں اٹھا سکتا، اگر کوئی اشارہ کرتے ہیں کوئی بندہ چون چران نہیں کر سکتا، انہاں دا سونا بھی عبادت ہے، وہ جنگ وچ لڑتے ہیں، اگر وہ بچ جان پھر بھی وہ جنتی نے، اگر وہ شہید ہو جان پھر بھی ہو جان۔ میرے ذمے میرے بھراواں نے عنوان لگایا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی سیرت و شہادت۔ میں انشاءاللہ کوشش کراں گا مختصر وقت دے اندر انہاں دی سیرت نو تھوڑا جہا تہاڈے سامنے پیش کردیاں۔ دعا کرو اللہ سانو صحابہ کرام دے ایمان ارگا ایمان بنان دی توفیق عطا فرمائے، اللہ سانو صحابہ دے محبین دے اندر شامل فرما دے، اللہ سانو بھی انہاں جیسے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ او عظیم ہستیاں نے، او عظیم ہستیاں نے، مشورے و زمین تے دیندے نے، اللہ پاک آسمان تو قرآن انہاں دی تائید وچ اتار کے محمد رسول اللہ نے پہلا۔ قیامت تک ایسی جماعت پیدا نہیں ہوئے گی، ایسا انسان ایسا بشر زمین تے آئی نہیں سکتا۔ ایک کوئی جماعت گئی سی رب نے بھیجی سی، واپس بلا لئیے، کوئی انسان دوسرا جنتی ماں نے پیدا ہی نہیں کیا جڑا کہہ سکے کہ میں جنتی۔ آئیے قرآن دیاں دو چار آیتاں تہاڈے سامنے رکھاں گا، دعا کرو اللہ میں جو کچھ بیان کراں اللہ سمجھن دی، عمل کرن دی اور سن سنا کے اللہ صحیح معنی دے اندر اگے پہنچان دی توفیق عطا۔ سننا ہے پھر انہوں سمجھنا ہے، پھر وہ دے عمل کرنا ہے، پھر اگے پہنچانا ہے انشاءاللہ۔ کہو انشاءاللہ۔ تسی بیٹھے ہیں جی ایمانداری دی گل ہے، جی میں بندے دم کروایا ہوں، کوئی تھوڑا ہلو جلو، تسی ہلنا چلنا ہے تو میں جمعہ پڑھانا ہے، ادھا تسی جمعہ پڑھانا ہے ادھا میں جمعہ پڑھانا ہے، میں تو انج دا بندہ ہوں۔ دعا کرو اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ میرے پاک پیغمبر جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال پڑھنا ہے، پیار نال پڑھنا ہے، گج وج کے پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے، کم از کم تہاڈی ساریاں دی آواز کلے کلے دی ہو کے میرے تک پہنچ جائے جناب محمد۔ ویکھو نا فیصلہ آباد تو سفر کیتا ہے ساڈے بزرگاں نے ماشاءاللہ، یاسین عبداللہ سٹی سینٹر والے نے
تے او کڈی محبت نال آئے نے تے تسی انج دا مظاہرہ کرو کہ او بھی دوبارہ آپا انہاں نوں بلائیے تے او آ جان تے جے مینوں کوئی موقع بن جاوے تے میں بھی آ جاواں ذرا درود دی چھل لائے جویں بارش دیاں چھلاں پیاں ہوندیاں نے جناب محمد صلی اللہ علیہ وسلم خوب نام محمد ہے مومنو صلی اللہ ہمت کریا جے حکیم صاحب نے تانوں بتھیریاں پڑیاں کھوا لیاں نے ہون تک کہ ہن ہمت کرن دا ٹائم ہے گا جے خوب نام لے ہن کوئی بندہ باہر نہیں جا سکدا پاواں 3 بجے تائیں میں لگیا رہواں ذرا درود پڑھیا جے خوب نام محمد ہے مومنو خوب نام محمد ہے مومنو خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں اچھی آکو سبحان اللہ پھر آکو ذرا سبحان اللہ خوب میں سفر کیتا ہے تو میں اپنا سفر کسے کھاتے بھی لاؤنا انشاءاللہ خوب نام محمد ہے مومنو خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پھیر لے جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں خوب نام نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں خود اللہ نے نبی سے یہ فرما دیا خود اللہ نے نبی کو یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے قلب اتار تے اللہ تعالیٰ نے قرآن اتاریاں قرآن اللہ پاک دے قرآن پاک دا پہلا مقام ہے اللہ پاک فرما دے نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک اٹھنا بیٹھنا بند کرو ایک نظم و ضبط بھی نہیں ہے گا تو نہ کوئی خرابی نہ کرو اللہ پاک فرما دینے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَتَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ کو اکبر اللہ پاک فرما دینے گے فرمایا ہے کہ کائنات دے لوگوں لقد رضی اللہ قرآن پاک دا 26واں پارہ ہے سورت دا نام سورہ الفتح اللہ پاک نے قرآن پاک دا ایک مقام نازل کیتا ہے ایک مقام نازل کرن دی وجہ کی ہے ایک قرآن پاک دا مقام اللہ نے کیوں اتار گئے ہم ذرا ایک توجہ رکھیا جے آج دے مضمون دے اندر میری جتنی گفتگو ہوئے گی ایک لفظ جناب جتے ایک میرے نکلن والا جملہ میری زبان دے اندروں ہر جملہ بڑا قیمتی ہے گا جے اللہ دی قسم ہے بڑا لمبا چوڑا سفر کیتا ہے تے بڑے تنگ ہو کے آئے ہیں اگر تسی توجہ کر لو گے چاڑے پلے
کچھ بہ جائے گا تو میرا سفر پورا ہو جائے گا۔ ذرا ایک توجہ رکھیا جے، اللہ پاک فرماندے نے لقد رضی اللہ پاک فرماندے نے تحقیق اسی راضی ہو گئے ہاں۔ یا اللہ کنہ تے راضی ہو گئے جے، یا اللہ تسی میرے تے راضی ہو، یا اللہ ساڈے بزرگ تشریف لے کے آئے نے تسی انہاں تے راضی ہو، یا اللہ ساڈے نوجوان بھائی بیٹھے نے، یا اللہ جتنے سامعین تشریف لے کے آئے نے ہر بندے دا دل کردا ہے تسی ساڈے تے راضی ہو جاؤ، یا اللہ ہر بندے دی ذہنی تمنا ہے کہ تسی ساڈے تے راضی ہو جاؤ، یا اللہ ہر بندے دی خواہش ہے تسی ساڈے تے راضی ہو جاؤ۔ کیڑا عظیم انسان ہے یا اللہ، کیڑا عظیم نوجوان ہے یا اللہ، کیڑی عظیم ہستی ہے جدے بارے تسی قرآن دے اندر کہہ دیتا ہے کائنات دے لوگو میں فلاں بندے تے راضی ہو گیا ماں۔ اللہ پاک فرما دے نے ان المؤمنین، کائنات دے لوگو میں اللہ آسمان تو اعلان کرنا ماں میں مومنہ تے راضی ہو گیا ماں۔ کدے تے کدے تے تھوڑا جا ہلا کرو، کدے تے مومنہ تے راضی ہو گیا ماں، مومنہ تے راضی ہو گیا ماں۔ ہم ذرا کیسا آیت جہاں تھوڑا جا ہور پتہ کرنے اے آیت کدوں اتری ہے، ایدی وجہ کی بن گئی ہے، کیوں اتری ہے، کی مقصد بڑھیا ہے، ایدہ شان نزول کی ہے۔ اللہ پاک دے پیغمبر سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام مدینہ طیبہ دے اندر، آج میرے پیغمبر علیہ السلام نے 6 سال ہو گئے نے مدینہ طیبہ دے اندر، تے میرے پیغمبر علیہ السلام دا رات گزرتی ہے، میرے پیغمبر مکہ کر دینے، اگر میرے پیغمبر دا دن گزرتا ہے میرے پیغمبر مکہ دیا فضاواں نو یاد کر دینے، میرے پیغمبر دے دل دے اندر تڑپ ہے مکے دی، میرے پیغمبر دے دل دے اندر دھڑکن ہے مکے دی، میرے پیغمبر علیہ السلام دا لمحہ لمحہ مکہ مکہ پیا کرتا ہے، میرے پیغمبر دا انگ انگ مکہ پیا کرتا ہے۔ یار پتہ نہیں لوگ کیوں یہ گل کہندے نے کہ یہ لوگ مدینے نو نہیں ماندے، پتہ نہیں لوگاں نے کتھوں سن لیا ہے کہ یہ لوگ مدینے دی شان بیان نہیں کردے۔ اللہ جانتا ہے اسی بڑے حیران ہاں، یہ لوگ کہندے نے وہابی مکے نو نہیں ماندے تے مدینے نو نہیں ماندے۔ بھائی جان وہ بد نصیب انسان ہے، وہ بدبخت دنیا دا بد نصیب انسان جڑے بندے دے دل دے اندر مکے دا پیار کوئی نہیں ہے، جڑے بندے دے دل دے اندر مدینے دا پیار کوئی نہیں ہے۔ میرے پیغمبر علیہ السلام رات ستے ہوئے نے، میرے پیغمبر نو رات خواب دی حالت دے اندر میرے پیغمبر علیہ السلام نو زیارت ہوئی ہے مکے دی، تے میرے پیغمبر علیہ السلام نے حالت خواب دے اندر کی بیٹھی ہے، میرے پیغمبر علیہ السلام نے بیٹھیا ہے کہ میں بیت اللہ دا طواف بیان کرنا وا، میرے پیغمبر بیدار ہوئے نے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ میرے یارو آپا مکے دے اندر چلیے، ہم میرے یارو مکے دی زیارت کر کے آئیے، ہم میرے یارو آپا مکے دا طواف کر کے آنے صفا مروہ کر کے آنے تے زمزم دے پانی پی کے آنے۔ میرے پیغمبر علیہ السلام نے 1400 صحابی 1400 بندے میرے پیغمبر علیہ السلام نے اپنے نال لائے نے، تے میرے پیغمبر علیہ السلام نے مدینہ سفر شروع کر دیتا ہے مکے وال۔ میرے پیغمبر علیہ السلام آندے پہنے نے، اس دے اندر ایک حدیبیہ دا مقام آیا ہے، یہ تے میرے پیغمبر دی اونٹنی بہ گئی ہے، میرے پیغمبر فرماندے نے اوے میرے یارو رب دی طرفوں اشارہ آ گیا ہے، تسی ایتھے ہی پڑا کر لو، اللہ پاک دی طرفوں حکم آ گیا ہے، تسی ایتھے ہی بیٹھ جاؤ، تے بیٹھ کے انتظار کرو۔ میرے پیغمبر علیہ السلام بھی بیٹھے، میرے پیغمبر دے 1400 صحابہ بھی بیٹھے ہوئے نے، میرے پیغمبر فرماندے نے اوے میرے یارو انج کرنا چاہیے، آپا پہلے اپنا بندہ مکے وال بھیجنے مکے وال جا کے تے ساڈا بندہ جائے تے جا کے مکے دی فضا چیک کر کے آئے،
میرے پیغمبر علیہ السلام نے 1411 دے اندر 1400 بیلیہ دے اندر نظر دوڑانی شروع کر دیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے اس مجمع دے اندر سیدنا حضرت ابوبکر صدیق بھی موجود نے، اس مجمع دے اندر سیدنا حضرت فاروق اعظم بھی موجود نے، اس مجمع دے اندر میرے پیغمبر دے یار سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے۔ میرے پیغمبر علیہ السلام نے کر کے نظر دوڑانی شروع کر دیتی ہے۔ ہر میرے پیغمبر دا یار اٹھ اٹھ کے میرے پیغمبر دے سامنے بندہ پیا ہے، سونے میرا نام لے دیو، سونے میرا نام لے دیو، سونے میرا نام لے دیو۔ تے میرے پیغمبر علیہ السلام فرما دے ابو بکر دس نہ کی کرنا چاہیے، کیڑا بندہ جڑا آپ مکے دے اندر بھیجیے؟ سیدنا فاروق اعظم میرے پیغمبر نو مشورہ دیندے نے، سونے انج کرو نا سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو تسی مکے دے اندر روانہ کر دیو۔ اللہ دے پیغمبر جی مکے دے اندر حضرت عثمان دے رشتہ دار بھی موجود نے، سونے مکے دے اندر حضرت عثمان دے تجارت دے معاملات بھی جڑے ہوئے نے، تجارت دا سلسلہ چلدا ہے حضرت عثمان دا، تے مکے دے لوگ حضرت عثمان دا مذاق کرن گے، سونے حضرت عثمان دی عزت کرن گے، حضرت عثمان دا احترام کرن گے۔ تسی انج کرو نا مکے والے حضرت عثمان نو روانہ کر دو، سفیر محمد عثمان داماد محمد عثمان بیکر حیات بیکر حیات منبت حیات پہاڑ عثمان حضرت عثمان رضی اللہ عنہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے سامنے میرے پیغمبر فرما دے نے عثمان یار جا مکے دے اندر تے مکے دے لوگاں دی فضا چیک کر کے آ، انہاں لوگاں نو دسنا سی لڑن واسطے کوئی نہیں آئے، انہاں لوگاں نو دسنا ہے اسی جناب جی جنگ دے ارادے نال کوئی نہیں آئے، بلکہ اسی تے طواف کرنا ہے، اسی صفا مروہ دی سعی کرنا ہے، اسی تے بیت اللہ دی زیارت کرن واسطے آئے ہیں۔ میرے پیارے پیارے بھائیو میرے پیغمبر علیہ السلام دے حضرت عثمان ٹر پے نے، ادھر مکے والیاں نو خبراں ہوئیاں نے کہ محمد رسول اللہ 1400 صحابہ دا لشکر لے کے حدیبیہ دے مقام تے بیٹھے نے، انہاں نے دو بندے بھیجے نے، جاؤ تسی پتہ کر کے آؤ کہ محمد رسول اللہ کس غرض نال آئے نے، جاؤ تے جا کے محمد دی جاسوسی کرو صلی اللہ علیہ وسلم۔ اے لوگ مقام حدیبیہ دے قریب پہنچے نے، میرے پیغمبر دے یاراں نو پتہ چلیا ہے کہ جناب جی مکے دے اندر دو بندے آئے نے، انہاں نے موقع پایا تے نہ دوواں نو قیدی بنا کے میرے پیغمبر دی خدمت دے اندر لے کے آندا ہے۔ ادھر حضرت عثمان مکے دے اندر پہنچے نے، حضرت عثمان مکے دے اندر نے تے مکے دے لوگاں نو میرے پیغمبر دے عثمان کی مخاطب کر رہے نے، اوے مکے والیو محمد رسول اللہ نے میرا پیغمبر آیا ہے، میرے پیغمبر دے نال میرے پیغمبر دے یار نے تے میرا پیغمبر لڑن دی غرض نال کوئی نہیں آیا ہے، میرا پیغمبر جنگ دی غرض نال کوئی نہیں آئے نے، بلکہ وہ تے آئے نے عمرے دی غرض نال، وہ تے آئے نے صفا مروہ دیاں سائیاں کرن واسطے، وہ تے آئے نے بیت اللہ دا طواف کرن واسطے۔ تسی انج کرو نا کہ نبی پاک علیہ السلام نو مکہ دے اندر آن دی اجازت دے دیو۔ انہاں لوگاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو قید کر لیا ہے، نال کہندے نے عثمان جی آیا نو ویلکم کرنے آ، تہاڈی عزت کرنے آ، اسی تہاڈا احترام کرنے آ تے اسی تہاڈے نال پیار کرنے آ۔ عثمان تسی آ گئے ہو، بیت اللہ دے دروازے کھلے نے، جویں دل کردا تسی طواف کر لو، جویں دل کردا تسی نمازاں پڑھ لو، جویں دل کردا تسی بیت اللہ وچ داخل ہو جاؤ، جو دل کردا تسی عبادتاں کر لو، اسی تانوں کوئی بندہ بھی منع نہیں کردے۔ عثمان زم دا کنواں تیرے واسطے، عثمان جناب جی صفا مروہ دیاں سائیاں تیرے واسطے نے، جو دل کردا تسی کر لو، کوئی بندہ تینوں منع نہیں کرے گا۔ عثمان ایک گل ضرور ہے، اگر تو کہے کہ تیرا پیغمبر محمد رسول اللہ بیت اللہ وچ عمرے دی غرض نال آ جائے، اے کدی بھی نہیں ہو سکدا ہے، اے کدی بھی نہیں ہو سکدا ہے، تیرا بیلی بھی نہیں آئے گا، تیرے سجن تے یار بھی نہیں آن گے، اگر تو عمرہ کرنا تے تو کر لے۔ ادھر میرے پیغمبر دا خبراں پہنچیاں نے، سونےو عثمان نو شہید کر دیتا ہے، سونے عثمان نو شہید کر دیتا گیا ہے، تے میرے پیغمبر علیہ السلام غصے دی حالت دے اندر میرے پیغمبر علیہ السلام تے کب کبھی تاری
ہو رہی ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے اوے میرے یارو خبر آئی ہے عثمان نو شہید کر دیتا ہے، جن نے پلٹنا ہے پلٹ جائے، جن نے جانا ہے ٹر جائے، جن نے واپسی کرنی ہے کر لوے، میں محمد نہیں ہے تو جاواں گا جب تک عثمان دے خون دا بدلہ نہیں لے لیندا، جب تک عثمان دا حساب کلیئر نہیں کر لیندا اتنی دیر تک میں تو واپس نہیں جا سکدا۔ اوے لوگو میرے پیغمبر دے یار میرے پیغمبر دے قریب قریب نے فرمایا سونیو جو تہاڈا رشتہ عثمان نال ہے او کوئی ساڈا رشتہ عثمان نال ہے، سونیو جو تہاڈا عثمان نال پیار ہے سونیو او کوئی ساڈا پیار ہے گا، سونیو اسی موسیٰ دے ساتھیاں مان کوئی نہیں ہاں، اسی موسیٰ دے بیلیاں مان کوئی نہیں ہاں، سونیو جتے تہاڈا پسینہ گرے گا سونیو اتے کائنات ویکھے گی تہاڈے بیلیاں دا خون گرے گا۔ مر سکنے ہاں ایتھوں واپس نہیں جا سکتے، سونیو تسی حکم کرو، سونے اسی واپس نہیں جانا، اسی عثمان دا خون دا بدلہ لے کے جانا ہے۔ اللہ کو اکبر، اللہ میرے محترم بھائیوں، میرے پیغمبر علیہ السلام نے ہاتھ کیتا ہے، میرے پیغمبر فرماندے نے آؤ میرے یارو میرے ہاتھ تے بیعت کرو، عثمان دے خون دے بدلے دی بیعت، عثمان دے خون دے بدلے دی بیعت، مرن دی بیعت، یا مارنا ہے یا مر جانا ہے تو واپس جانا۔ میرے پیغمبر علیہ السلام نے ہاتھ کیتا ہے، میرے پیغمبر علیہ السلام دے جناب جی ہاتھ بڑھن دی دیر ہے، حضرت ابوبکر صدیق نے ہاتھ رکھیا ہے، سیدنا فاروق اعظم نے ہاتھ رکھیا ہے، سیدنا حضرت علی المرتضیٰ نے ہاتھ رکھیا ہے، میرے پیغمبر دے باقی 1400 صحابہ نے ہاتھ رکھیا ہے، میرے پیغمبر علیہ السلام نے سارے صحابہ دے ہتھاں دے اوپر اپنا دوسرا ہاتھ بھی رکھ دیتا ہے، فرمایا کائنات دے لوگو اگر عثمان نے اس بیعت کے اندر شامل ہوتا میں نو پورا یقین ہے گا سی عثمان بھی اس بیعت کے اندر ضرور اپنا ہاتھ باندھا، دوسرا ہاتھ میرے پیغمبر نے رکھی ہے تے میرے پیغمبر فرماندے نے اے عثمان دا ہاتھ اے عثمان دا ہاتھ، واہ عثمان تیرے مقدر تو صدقے، واہ عثمان تیریاں قسمتاں تو صدقے، واہ عثمان تیریاں حجاماں تو صدقے، واہ عثمان تیریاں عداماں تو صدقے، واہ عثمان تیرے پیار تو صدقے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے لوگو اے ہاتھ میرا ہے تے عثمان دا ہاتھ ہے، یار آسمان تو پروردگار نے اپنے آسماناں دے 70 پردے چاک کر دیتے نے، اللہ پاک فرماندے نے ید اللہ فوق ایدیہم، سونیو تھلے تہاڈا ہاتھ ہے اتے تہاڈے ابو بکر دا ہاتھ ہے اتے تہاڈے عمر دا ہاتھ ہے اتے تہاڈے علی دا ہاتھ ہے اتے 1400 صحابہ دا ہاتھ ہے، میں پروردگار آسمان تو اعلان کرنا وا اینا سارے یاراں دے ہتھاں تے میں پروردگار دا ہاتھ ہے۔ عثمان دے خون دا دفاع کرنا محمد الرسول اللہ دی سنت، کی دی سنت ہے؟ کی دی سنت ہے؟ مر سکنے ہاں حضرت عثمان دے خون دا کمپرومائز نہیں کر سکتا، عثمان دے خون دا دفاع کرنا رب دی سنت ہے، عثمان دے خون دا دفاع کرنا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی سنت ہے۔ تسی عثمان اللہ وارث سمجھا ہے؟ اللہ کو اکبر، اللہ میرے محترم بھائیو، میرے پیغمبر علیہ السلام دے عثمان قید ہوئے بین مکے دے اندر، لوگ کہندے نے عثمان بیت اللہ دے دروازے کھول دیتے نے، جو دل کردا اندر داخل ہو جاؤ تے کر لو، حضرت عثمان دیاں وفاواں، حضرت عثمان
عثمان دا پیار ہے، ادھر میرے پیغمبر علیہ السلام عثمان دا دفاع پہ کردے نے، ادھر میرے پیغمبر علیہ السلام عثمان دے خون دیا جناب جی بیعتاں پہ لاندے نے، ادھر حضرت عثمان دیاں گلاں نے۔ حضرت عثمان کہندے نے مکے والیو تسی ساڈے پیار دا مذاق سمجھیا ہے، اوے مکے والیو تسی ساڈیاں محبتاں دا مذاق سمجھیا ہویا ہے، اے پیار ہے، اے وفا ہے، اے عثمان ہے، اے یار گار ہے، اے میرے پیغمبر علیہ السلام دا داماد ہے، اے میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے۔ حضرت عثمان عرضہ کرتے ہیں اوے مکے والیو قیامت آ سکتی ہے جب تک محمد رسول اللہ بیت اللہ وچ داخل نہیں ہو جاندے نے۔ عثمان اپنے جسم دا قطرہ قطرہ کروا سکدا ہے، بیت اللہ ول ویکھنا بھی پسند کردا۔ رتبہ خدا ودایا عثمان باہیارا، رتبہ خدا ودایا عثمان باہیارا، عرش برید چرچا عرش برید چرچا عرش برید چرچا سکیاں دے پیشوا دا، رتبہ خدا ودایا۔ جتنے تسی ٹھنڈے ہو میں جملے پڑھنا نہیں چاہتا، لیکن میں سفر جو کی تے پھر بھی پڑھ دینا وا۔ رتبہ خدا ودایا عثمان باہیارا، سرکار جے نیا سر میں نہ طواف کر سام، سرکار جے نیا سر میں نہ طواف کر سام، سرکار نال جیسا سرکار نال مرسا، ویکو پیارے دے دل دے اندر، ویکو پیارے دے دل دے اندر کتنا قدر ہے مصطفیٰ دا۔ وہ اچھی آکو سبحان اللہ، اللہ کو اکبر، اللہ میرے محترم بھائیو، اللہ پاک دے قرآن پاک دا پہلا مقام ہے، حضرت عثمان دے خون دا دفاع پیا گندا ہے۔ اللہ پاک نے آسمان تو اعلان کر دیتے نے جنت دے، اللہ پاک نے جنت دے سرٹیفکیٹاں دے اعلان کر دیتے نے، اللہ پاک نے جنت دی باغ و بہار دا اعلان کر دیتا ہے۔ فرمایا لقد رضی اللہ، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم، فعلم ما فی قلوبہم۔ اللہ دی قسم اگر ٹائم دے مک جان دا خدشہ نہ ہوندا میں قرآن پاک دی ہوئی آیت پڑھدا رہندا، میں جدوں بھی قرآن دی آیت پڑھنا وا بڑی لذت ملدی ہے کہ جی اللہ جاندا بھکھا ختم ہو جاندیاں جے، یا رب جاندا پیاساں اتر جاندیاں جے۔ قرآن سننا ہے اہل حدیثاں کول سنیا کرو، اگر قرآن دا بیان سننا ہے اہل حدیثاں کول سنیا کرو، اگر حق دا اعلان سننا ہے اہل حدیثاں کول سنیا کرو۔ اللہ دی قسم ہے میرے جوان جڑا والے دی تاریخ جڑا والے دی رقم کر دیتی ہے پچھلے دنوں دے اندر، جدو قربانی دا موقع گزریا ہے اپنی جان تے کھیل سکنے اپنی جان دے سکنے پر اللہ دے قرآن نال کوئی کمپرومائز کر سکدے؟ وہ تہاڈی تے تاریخ ہی بڑی اعلیٰ ہے، وہ تسی تاریخ سنہرے حروف میں لکھا جائے گا جڑاں والا کا نام، اور رب دی توحید سمجھو، رب دی عزت سمجھو، رب دا حیا سمجھو، رب دی قدر سمجھو۔ یہ تو میرے بھراواں نے میرا مضمون ہی تبدیل کر دیتا سی۔ اللہ کو اکبر، اللہ میرے محترم بھائیو، اللہ پاک دے قرآن پاک دا دوسرا مقام ہے تے حضرت عثمان دی شان ہے، حضرت عثمان دا بیان ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے قرآن پاک کے اندر کی ارشاد فرمایا ہے، اللہ پاک فرما دینے فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ کو اکبر۔ اللہ پاک فرما دینے او لوگ الذین او لوگ ينفقون اموالهم جڑے خرچ کر دینے جڑے اللہ دے رستے دے اندر خرچ کر دینے جڑے رب دے رستے دے اندر خرچ کر دینے کی خرچ کر دینے اموالهم اپنے مال خرچ کر دینے اموالهم باللیل والنہار فرمایا اللہ دے رستے دے اندر تسی انہاں لوگاں نوں ویکھو گے کدی رات دے اندھیریاں دے اندر خرچ کردے نے کدی دن دے اجالیاں دے اندر خرچ کردے نے۔ اس آیت کا مراد کون نے؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام تے یاراں دا دور ہر بندے نوں پتہ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ تے حالات زندگی۔ میرے پیارے پیارے بھائیوں اگر کسے دے پیراں دے اندر جُتی ہے تے رہن واسطے مکان کوئی نہیں، اگر کسے کول مکان ہے تے پیراں دے اندر پہنن واسطے جُتی کوئی نہیں، اگر کسے کول پیراں دے اندر پہنن واسطے جُتی ہے تے بھائی جان انہاں کول جناب جی چلن واسطے وقت ہی کوئی نہیں۔ انج دے حالات میرے پیغمبر علیہ السلام دے تے میرے پیغمبر علیہ السلام نے جنگ تبوک دا اعلان کر دیتا ہے۔ ماڑے حالات نے مندڑے حالات نے بھائی جان کراں دے اندر کوئی شے بھی کوئی نہیں ہے، پیراں دے اندر جُتیاں کوئی نہیں تے پیراں تے ٹاکیاں پائیاں ہوئیاں نے، جسم دے اوتے کپڑے کوئی نہیں نے تے پھٹے ہوئے لباس پہنے ہوئے نے۔ میرے پیغمبر دے یاراں نے ایسے عالم دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا ہے کہ اعلان کیتا ہے یاد سوچو تے صحیح نہ کس وقت دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے۔ میرے پیغمبر فرماتے نے میرے یارو جنگ کرنی ہے تبوک دے اندر تے دشمن بڑا بڑا قافلہ لے کے آ رہا ہے تے میرے یارو اپنے کول مال کوئی نہیں ہے، اوے میرے یارو اپنے کول پیسے کوئی نہیں نے، میرے یارو اپنے کول سواریاں کوئی نہیں نے، میرے یارو سفر دا سازو سامان کوئی نہیں ہے، میرے یارو جنگ دا سازو سامان کوئی نہیں۔ انج کرو نہ چندہ جمع کرو، انج کرو نہ پیسے جمع کرو، سارے جاؤں اپنے اپنے گھراں دے اندر تے چندہ لے کے آؤ۔ میرے پیارے پیارے بھائیوں تسی تے ایک ہفتے بعد 50 روپیہ مسجد دے اندر دینا پہ جائیں، اسی 1000 دفعہ نو الٹ پلٹ کر کے ویکھنے اپنی تینے چاراں جیباں دے اندر ہاتھ مارنے کتوں 50 روپیہ پھٹیا پرانا مل جائے تے مسجد نو دے دئیے۔ میرے پیغمبر دے یار نے تے میرے پیغمبر دے یاراں کول شے کوئی نہیں ہے تے رب دے پیغمبر نے اعلان کر دیتا ہے تبوک دے اندر جانا ہے تے دشمن بڑا ڈاٹا ہے۔ میرے پیغمبر دے یاراں نے نہیں آکھیا سونےو کی لوڑ تانوں جنگ کرن دی، یار میرے پیغمبر دے یاراں نے کوئی نہیں آکھیا سونےو تسی تبلیغ نہ کریا کرو، میرے پیغمبر دے یاراں نے نہیں آکھیا سونےو تسی درس نہ دیا کرو، میرے پیغمبر دے یاراں نے نہیں آکھیا سونےو تسی اپنی تبلیغ نرم کر دیو، سونےو تسی اپنے واز نو نرم کر دیو، بلکہ میرے پیغمبر دے یار اپنے گھراں دے اندر ٹر گئے نے۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت دے اندر سونےو 100 اونٹ میری طرفوں قبول فرما لو، 100 اونٹ میری طرفوں، کلا اونٹ نہیں اپنا پلان قبول کر لو، سازو سامان سمیت سونےو قبول فرما لو۔ میرے پیغمبر علیہ السلام درج پہ فرما دینے عثمان ٹھیک ہے 100 اونٹ تیری طرفوں ہو گئے، مال اور چاہی دیں اور مال لے کے آؤں۔ حضرت عثمان گئے نے اپنے گھر دے اندر، واپس آئے نے آکھیا سونےو میری طرف 100 اونٹ اور قبول فرما لو۔ میرے پیغمبر فرما دینے عثمان ٹھیک ہے لیکن مال اور چاہی دائیں۔ حضرت عثمان کہنے گھر دے اندر سونےو میری طرف 100 اونٹ اور قبول فرما لو۔
میرے پیغمبر فرماتے نے عثمان ٹھیک ہے لیکن مال اور چاہیے، اتنا تگڑا دشمن ہے، اتنا تگڑا لشکر آ رہا دشمن دا تے میرے پیغمبر دے قدم نہیں ڈولے نے یار، میرے پیغمبر علیہ السلام دی جناب دی جذبات نہیں ہلی جان، میرے پیغمبر دی جرت ہلکی نہیں پئی ہے۔ فرمایا عثمان اور مال چاہیے، 300 اونٹ حضرت عثمان نے جمع کروا دیتا ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں عثمان اجے تک اور اونٹ چاہیے، فرمایا سونیا اللہ دے محبوب جی 200 اونٹ اور قبول فرما لو۔ واہ عثمان، رب نے تینوں مال بھی دیتا ہے تے خرچ کرن دا اللہ نے جذبہ بھی دیتا ہے۔ بھائی جان بندے تے میرے گول بھی بڑے بڑے نے، جس طرح دا کہو میں بندہ تینوں دے سکنا وا، مالدار بھی نے، تاجر بھی نے، بھائی جان پراپرٹی ڈیلر بھی نے، بڑے بڑے چودھری تے سردار میری قوم دے اندر نے، پر میں جذبہ خرچ کرن دا کتھوں لے کے آواں؟ اوئے میری قوم دے جوانو موبائلاں تے بربادی کر لئیے، بھائی جان بڑے مکان والے نے، یار ہندوستان ڈوب گیا ہے، بھائی جان راول پنڈی ڈوب چلیا ہے، اسلام آباد ڈوب چلیا ہے، ویکھ رہے نے کدو ساڈے کولوں مال کوئی آئے گا تے اسی کھاواں گے، ویکھ دے پے نے کدو کوئی جناب جی بستر آئے گا تے اسی رات نو سواں گے۔ اوئے ڈوب چلیا ہے تیرا ملک، او مسلمان ڈوب چلنے انہاں دی کون خبر لے گا؟ اوئے انہاں دا پتہ کون کرے گا؟ اللہ دی قسم ہے میری سیاست، میرے پاکستان دی سیاست مر چلی ہے، کوئی اودی کردار کشی کرتا ہے تے کوئی ادی کردار کشی کرتا ہے، کوئی اینو گالاں پیا کڈدا ہے تے کوئی اینو گالاں پیا کڈدا ہے۔ بھائی جان انہاں نے کوئی نہیں سنبھالنا، انہاں نے کوئی نہیں اپنی حفاظت کرنی ہے، اسی کریں گے تے کریں گے وگرنہ کوئی بھی نہیں کرے گا۔ اے تے کل قیامت دا دربار لگنا ہے، رب دی عدالت وچ پیش ہونا ہے تے رب دی عدالت وچ بندے بندے دا حساب دینا پائے گا۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیو میری طرفوں 100 اونٹ اور قبول فرما لو۔ کنے اونٹ ہو گئے نے؟ کنے ہو گئے نے؟ 600 اونٹ بنا لدیا لدایا پلان سازو سامان قبول فرماؤ۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں عثمان مال ہور چاہیے، مال عثمان کوئی پیسے بھی چاہیے نے، کوئی نقدی بھی چاہیے، کوئی روکڑا بھی چاہیے۔ عثمان مال پورا ہو گیا ہے پر پیسے چاہیے نے۔ حضرت عثمان گھر دے اندر گئے نے، سنو ذرا کہ جڑا والے دے باسیو، پتہ نہیں رب نے اج کیویں موقع بنایا تے آپاں اکٹھے ہو گئے ہاں اپنے گھر دے اندر۔ حضرت عثمان گئے نے واپس میرے پیغمبر دی خدمت دے اندر، حضرت عثمان نے ایک پوٹلی چکی ہوئی ہے تے ایک پوٹلی میرے پیغمبر دے دربار دے اندر لے کے آ گئے نے۔ فرمایا اے 100 دینار عثمان دی طرفوں قبول فرما لو، سونیو 100 دینار میری طرفوں لکھ لو، سونیو 100 دینار میری طرفوں قبول فرما لو۔ واہ سونیو میرے پیغمبر علیہ السلام دے یار نے کمی کوئی نہیں چھڈی ہے مال والی، میرے پیغمبر دی زبان ہلی ہے، میرے پیغمبر دے لب حرکت دے اندر آ گئے نے، میرے رحمت للعالمین پیغمبر دی رحمت اج جوش دے اندر ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں ما ذرا عثمان ما ملا بعد اليوم۔ حضرت عثمان میرے پیغمبر فرماتے ہیں عثمان اے کام تو ایڈا بڑا کیتا ہے، اگر قیامت تک تو کوئی بھی اور عمل نہ کرے رب نے جنت واجب کر چھڈی ہے۔ ہائے ہائے اوے ہفتے بعد 50 روپیہ نہیں دے سکتے اسی، 600 اونٹ ہے ویسے کنے دا کوئی ہے کسی نے اندازہ؟ نویں نویں قربانی گئی ہے کوئی 100 200 دا ہونا، 1000 دا ہے انہیں دا اونٹ ہے، 10 روپیے اسی نہیں دے سکتے۔ گلاں کرنے حضرت عثمان دے ایمان دیا۔ اللہ اکبر اللہ میرے محترم ہونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے۔ اوے ہونا
دتیاں تسی تو بولتے ہی نہیں تسی 50 روپیہ کتوں دینا انہاں دتیاں نے جانا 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 انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے او حبشی نو ویکھ لو او حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا کولیا تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا کولیا تے لیٹ کے بھی نہیں جے ہولی بولیا تائیوں رب نے میرے رتبے کمال دیتے نے اللہ اکبر اللہ میرے محترم بھائیوں آؤ ذرا کا پنگال دا اینڈ کریے اللہ پاک دے قرآن پاک دا دوسرا مقام ہے اللہ پاک فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون حضرت عثمان رب دی ذات دے بندے نے اللہ پاک دے اتنے پاکیزہ انسان نے کہ حضرت عثمان راتاں نوں بھی خرچ کر دینے دن دے اجالیاں دے اندر بھی میرے محترم بھائیوں رب دے قرآن پاک دا تیسرا مقام سن لو اللہ پاک فرما دینے وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا اللہ پاک دے قرآن پاک دا تیسرا مقام ہے اللہ پاک نے قرآن پاک دے اندر سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت کس طرح بیان کیتی ہے اللہ پاک فرما دینے کائنات دے لوگوں جڑے انسان اللہ پاک دے رستے دے اندر شہید ہو جان انہاں نوں مردہ نہ کیا کرو بل احیاء عند ربہم وہ تے اللہ دے ہاں زندہ نے اللہ دے ہاں زندہ نے کس طرح زندہ نے اللہ پاک جانتے نے اللہ اکبر اللہ اے دے تو مراد سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے حضرت عثمان دی شہادت والا اللہ پاک میں اشارہ فرمایا ہے کون نے عثمان بانا یا عثمان نے باپ عثمان نے بھائی جان میرے پیغمبر علیہ السلام دے عثمان او عثمان نے اللہ پاک دے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت محمد رسول اللہ تک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پہلے 1,24,000 کم و بیش پیغمبر اس دنیا تے آئے نے کوئی ایک نبی بھی انجدہ نہیں گزریا ہے کہ ایک نبی دیاں بیٹیاں 2 بیٹیاں کسے عام انسان دے گھر دے اندر مون اللہ دے پیغمبر علیہ السلام دے حضرت عثمان نو اے بھی شرف حاصل ہے کہ میرے پیغمبر علیہ السلام دے گھر دے اندر حضرت عثمان دے گھر دے اندر حضرت عثمان دے گھر دے اندر میرے پیغمبر دیاں 2 بیٹیاں نے تو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی عثمان نے اللہ پاک نے مینوں اینیاں ہی دتیاں سن جو میں تیرے نکاح دے اندر دے دتیاں نے فرمایا عثمان میرے کول 2 سن تے میں تینوں دے دتیاں نے ہن تے میرے کول بیٹی کوئی نہیں ہے ہن تے میرے دامن دے اندر بیٹی ہے کوئی نہیں عثمان اگر اللہ پاک نے مینوں 40 دیاں عطا کر دا تے میں ایک ایک کر کے تیرے نکاح دے اندر دے دیندا اور بیٹی دا نکاح انہوں ہی بندہ دیندا ہے نا جدے تے مطمئن ہوئے انہوں ہی دیاں دتیاں جاندیاں نے جدے تے اعتماد ہوئے جدے تے بھروسہ ہوئے کدی دشمن نے بھی اپنی جدے دشمن نے دیتا تے ادھر رشتہ کسے نے میں تے آج تک کوئی نہیں دیکھیا اللہ اکبر اللہ میرے محترم بھائیوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے بخاری مسلم دی روایت سن لو میرے پیغمبر علیہ السلام احد پہاڑ دے احد پہاڑ حرکت دے اندر آ گئے ہیں میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں اس کو دیا احد اے احد حرکت بند کر دے ہلنا نہ ہلنا شروع کر دیتا ہے اے حرکت بند کر دے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے نال نے سیدنا حضرت ابو بکر صدیق میرے پیغمبر دے نال نے میرے پیغمبر نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے ایک دن یار میرے پیغمبر
پیغمبر علیہ السلام دے نام نے تے میرے پیغمبر علیہ السلام فرما دے نے اے احد تینوں پتہ نہیں ہے تیرے اتے ایک نبی ہے، تیرے اتے ایک جناب جی صدیق ہے، تیرے اتے دو شہید نے۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی پیشین گوئی میرے پیغمبر نے احد پہاڑ تے فرما دیتی ہے۔ اے میرے پیغمبر دی پیشین گوئی کدو پوری گوئی ہے؟ اللہ اکبر، اللہ میرے پیغمبر علیہ السلام دے جان تو بعد سیدنا فاروق اعظم خلافت جناب جی خلافت براجمان ہو گئے نے۔ میرے پیغمبر دے صدیق دے جان تو بعد سیدنا فاروق اعظم خلافت براجمان ہو گئے نے۔ حضرت جناب جی حضرت عمر فاروق دا دور بھی گزر گیا ہے، دور آ گیا میرے پیغمبر حضرت عثمان، میرے پیغمبر دا یار حضرت عثمان دا دور پا کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر بڑے بڑے فتنے نے جنم لیا ہے۔ حضرت عثمان دے دور دے اندر بڑے بڑے جناب جی فتنے تے مصیبتاں تے آزمائشاں کڑیاں ہوئیاں نے۔ حضرت عثمان دے دور دے اندر ایک فتنہ سبائیت دا کھڑا ہویا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا خلافت دا وقت گزرتا جا رہا ہے، وقت اتنا کو گزر گیا ہے کہ کچھ لوگ جدے پیدا ہو گئے نے جڑے حضرت عثمان دے مخالفت کرنی شروع کر دیتی ہیں۔ انہاں دے اندر مین پوائنٹ جناب جی عبداللہ بن سبا یہودی دا ہے۔ اس بندے نے حضرت عثمان دے خلاف پروپگنڈے شروع کر دیتے ہیں۔ جتھے بیٹھا لوگاں دے اندر حضرت عثمان دی خلاف ورزی کردا ہے، جتھے جاندا ہے اوتھے حضرت عثمان دے خلاف بکواس کردا ہے، جڑی جگہ تے بیٹھا حضرت عثمان دے مخالفت پیا کردا ہے۔ مخالفت اتنی بڑھتی جا رہی ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر جمعہ پڑھاندے پے نے۔ جمعہ پڑھاندے ہویا ایک بندہ جناب جی کوئی عبداللہ بن سبا یہودی اور اے دا ٹولا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نے عثمان انج کرو نا اپنی گفتگو بند کر دو، اسی تہاڈا جمعہ نہیں سننا چاہتے، اسی تہاڈا خطاب نہیں سننا چاہتے، اسی تہاڈی تقریر کوئی نہیں سننا چاہتے۔ حضرت عثمان اپنا دفاع پہ کرتے ہیں، لوگ بڑھتے جاندے نے، معاملہ کشیدگی پکڑتا جاندا ہے۔ اس حد تک معاملہ پہنچ چکا ہے کہ ایک بندے نے پتھر اٹھایا ہے تے حضرت عثمان نو مارنا شروع کر دیتا ہے۔ یہ تو لوگ حضرت عثمان نو پتھر پہ مارتے ہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جمعہ پڑھا رہے ہیں، ایک بندہ آگے ودیا ہے، انہیں میں حضرت عثمان دے ہاتھ دے اندر جڑی سوٹی ہیں میرے پیغمبر علیہ السلام دا آسا مبارک، وہ آسا ہے جڑا حضرت ابو بکر نے جناب جی اپنے خلافت دے دوران استعمال کیتا دوران خطبہ، وہ آسا ہے جڑا حضرت فاروق اعظم نے استعمال کیتا دوران خطبہ۔ آج مسجد نبوی دے اندر حضرت عثمان دے کولوں وہ آسا پکڑ کے وہ سوٹی پکڑ کے تو دو ٹوٹے کر دیتی ہے، توڑ پھوڑ کر دیتی ہے، حضرت عثمان نو مارنا شروع کر دیتا ہے، حضرت عثمان تے تشدد کرنا شروع کر دیتا ہے۔ ایک باغی ہے اگے بڑھ کے تے انہیں حضرت عثمان دے سر دے اندر جناب جی کوئی چیز ماری ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دوران خطبہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خطبے محمد الرسول اللہ دے جناب جی مسلح تے گر گئے نے، حضرت عثمان بے ہوش ہو گئے، حضرت عثمان نو اٹھایا گیا ہے، گھر دے اندر پہنچایا گیا ہے۔ یہ تو دے باغیاں نے حضرت عثمان دے گھر دا گھیراؤ کر لیا گیا ہے، نہ حضرت عثمان باہر آ سکتے نہیں ہیں، نہ حضرت عثمان جمعہ پڑھا سکتے نہیں ہیں، نہ حضرت عثمان جماعت کروا سکتے ہیں، تے نہ باہر کسی معاملے دے اندر باہر نکل سکتے ہیں۔ حضرت عثمان دے گھر دا گھیراؤ کیتا ہویا ہے، کوئی بندہ آ نہیں سکتا ہے، کوئی بندہ جا نہیں سکتا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر روٹی بھی بند کر دیتی ہے، پانی بھی بند کر دیتا ہے۔ وہ جڑا والے دے پاس یو گلاں بڑیاں قیمتی جے، روٹی بند ہے، پانی بند ہے، کوئی بندہ پانی نہیں پہنچا سکتا ہے، کوئی بندہ کھانا نہیں پہنچا سکتا ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن موقع پا کے کھانا لیا لینے تے پانی لیاندے پہنے، رستے دے اندر بیٹھیا باغیاں نے پیراں لگایا ہویا ہے۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے اوے باغیو انج نہ کرو، انج تے یہودی بھی اپنے قیدیاں نال نہیں کردے نے، انج تے عیسائی بھی اپنے جناب جی قیدیاں نال نہیں
نہیں کرتے، انج تے کافر بھی اپنے قیدیاں نال نہیں کرتے جویں تسی اپنے قیدیاں نال پہ کرتے جے۔ حضرت عثمان تک پانی پہنچا دیو، مینوں انج کرو نہ مینوں اگے جان دیو تے پانی مینوں پہنچا لین دیو۔ انہاں دے باغیاں دے اندروں ایک بندے نے تیر کسیا ہے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سامنے گھر دے سامنے تیر کسیا ہے، حضرت علی المرتضیٰ دے ہاتھ دے اندر پانی والی مشک ہے، پانی والی مشک نو تیر لگیا ہے تے پانی والی مشک ریزہ ریزہ ہو گئی ہے تے پانی سارا جناب جی خراب ہو گیا ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے وہ کوئی پانی والی مشک دیوار دے اتوں حضرت عثمان دے گھر سوڑ دیتی ہیں۔ وقت گزرتا جا رہا ہے، حضرت عثمان گھر دے اندر نے ایک دن پھر موقع بنا کے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ پانی لے آ رہے ہیں، نال کانا پہ لے آندے نے تے رات دے اندھیریاں دے اندر چھپ دے چھپاندے حضرت عثمان تک پہنچے نے۔ دیوار پلانگی ہے، دیوار پلا کے اندر آ گئے نے، کیا عثمان ہے پانی بھی لے لو، کھانا بھی لے لو، پانی پی لو تے کھانا کھا لو، آج کتنے دن گزر گئے نے تانوں پانی نہیں ملیا ہے۔ حضرت عثمان کھانا کھا رہے نے، پانی پی رہے نے۔ حضرت علی فرماندے نے عثمان جی تین گلاں میں تہاڈے واسطے تجویز کیتیاں نے، انہاں تیناں دے اندروں اگر تسی کوئی ایک بھی مان لو تے تسی کامیاب ہو جاؤ گے۔ انج کرو تسی انہاں تیناں گلاں دے وچوں ایک گل مان لو۔ فرمایا انج کرو نا تسی تو مدینہ نکل جاؤ تے تسی یمن دے اندر جناب جی حضرت معاویہ حضرت امیر معاویہ تک معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کو چلے جاؤ۔ فرمایا جو علی جی گل تیاڈی ٹھیک ہے لیکن میں تو جا نہیں سکدا، میں مدینہ نہیں چھڑ سکدا، میں مدینے دی جدائی برداشت نہیں کر سکدا، اس واسطے میں مدینے دے اندروں نہیں جانا ہے۔ فرمایا عثمان دوسری گل لے وے تسی خلافت تو دستبردار ہو جاؤ، تسی خلافت چھڑ دیو۔ فرمایا علی جی میں اس گل تے بھی عمل نہیں کر سکتا کیونکہ مینوں اللہ دے پیغمبر نے فرمایا سی عثمان تینوں اللہ قمیص پہنائے گا، وہ قمیص اتارن دی لوگ بڑی کوشش کرن گے پر عثمان تو وہ قمیص نہ اتاری، لہذا وہ قمیص خلافت والی قمیص ہے تے میں قمیص نہیں اتار سکتا۔ فرمایا انج کرو پھر مینوں لڑائی دی اجازت دے دیو، او خیبر والیاں یاداں ایک باری پھر تازہ کر دینے ہاں، مسلماناں دی تعداد زیادہ ہے تے کافراں دی تے سپاہیاں دی تعداد کم ہے، اس واسطے تسی مینوں اجازت دیو نا کہ میں جناب یہ نہ لڑائیاں نہ کافراں نال تے نہ یہودیاں نال لڑائیاں کراں، لڑائی کراں گا انی لڑائی کراں گا یا مدینے دے اندر باغی ختم ہو جان گے تے یا مدینے دے اندر علی المرتضیٰ دا جنازہ اٹھ جائے گا۔ فرمایا علی جی اے مدینہ ہے، اے مدینہ ہے، اے مدینہ ہے تے مدینے دے اندر میں خون ریزی پسند نہیں کردا۔ واہ عثمان تیری کنی کو عظمت بیان کریے۔ فرمایا میں مدینے دے اندر خون ریزی پسند نہیں کردا، میں مدینے دے اندر اے مدینے دیاں گملیاں خون نہ رنگیاں نہیں دیکھ سکدا، اس واسطے میں تانوں قطعی طور تے لڑائی دی اجازت نہیں دیاں گا۔ اگلا دن ہویا ہے 18 ذی الحجہ دی صبح، رات پئی ہے تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مکان دی چھت تے چڑھ گئے نے، باغیاں نو جمع کیتا ہے، سارے باغیاں نو جمع کر کے حضرت عثمان گل کر دینے، اوے باغیو میں تواڈے نال چند گلاں کرنیاں نے، مینوں انہاں گلاں دا صحیح جواب دیاں جے۔ فرمایا دسو کی پوچھنا چاہندے ہو؟ فرمایا او کیڑا انسان ہے جس انسان دے گھر دے اندر ایک نبی دیاں 2 بیٹیاں نے؟ فرمایا تسی ہو۔ فرمایا او کیڑا بندہ ہے مدینے دے اندر پانی دا کنواں خرید کے دین والا کون ہے؟ فرمایا او تسی ہو۔ 27 مرتبہ کنوں جنت دی بشارت ملی ہے، فرمایا تسی ہو۔ مسجد نبوی دی جگہ کم پڑ گئی تے مسجد نبوی نو جگہ دین والا کون ہے؟ فرمایا تسی ہو۔ فرمایا دسو نا میرا کی قصور ہے جو تسی مینوں قتل کرنا چاہندے ہو؟ کی قصور ہے جو تسی مینوں شہید کرنا چاہندے ہو؟ دسو تے صحیح نہ کی میرا قصور ہے؟ 3 وجہ تو کسے بندے نو قتل کیتا جاندا ہے، جیڑا بندہ زنا کردا ہے اونوں زنا دے جناب جی گناہ تے جرم دے اندر قتل کر دتا جاندا ہے۔ فرمایا اوے لوگو اے تے میں مسلمان ہاں، جدوں میں نبی پاک دے نڑ نہیں سا لگیا میں تے دور جاہلیت دے اندر بھی کدی زنا نہیں کیتا ہے، جیڑا بندہ شراب پیندا ہے اونوں قتل کر دتا جائے۔ فرمایا شراب میں مسلمان ہون تو بعد کی پینی ہے، میں تے جناب جی دور جاہلیت دے اندر بھی شراب نہیں پیتی۔ تیسرے نمبر تے من بدل دینا فقتلوہ، جیڑا بندہ اپنا دین بدل لوے اونوں قتل کر دینا چاہیے۔ فرمایا اوے لوگو میں دین کدا بدلنا ہے؟ میں مر سکنا وا، میں اپنی جان دے سکنا وا، پر میں اپنے
دین تو دستبردار نہیں ہو سکتا. انہیاں کو گلاں کیتیاں نے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکان تے چھت نیچے آ گئے نے. رب دا قرآن کھول لے تے تہجد دی نماز ادا کیتی ہے تے رب دا قرآن پہ پڑھدے نے. پہلا سپارہ شروع کیتا ہے. پہلا سپارہ پڑھدے آ رہے نے تے غلام حضرت عثمان دے قریب آیا ہے. آ کے پوچھدا عثمان جی اج 40 دن ہو گئے نے تہاڈا کھانا بھی بند ہے تہاڈا پینا بھی بند ہے. دسو نا بھوک کیویں برداشت کردے ہو؟ دسو نا پیاس کیویں برداشت کردے ہو؟ حضرت عثمان فرماندے نے اوے میرے غلام گل سن لے. جدو پیاس لگدی ہے قرآن پڑھنا وا. جدو بھوک لگدی ہے درود پڑھنا وا. درود نال بھوک ختم ہو جاندی ہے. پیاس قرآن پڑھیا ختم ہو جاندی ہے. اونا دی پیاس ختم ہوندی ہے قرآن نال. ساڈی پیاس ختم ہوندی ہے گانیاں نال. ساڈا دن گزردا ہے گانیاں نال. ساڈی رونق جمدی ہے گانیاں نال. حضرت عثمان اپنی بیوی دے کول آئے نے. حضرت ام حبیبہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی دے کول. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی بہناں دے کول آ کے فرماندے نے بی بی نائلہ مینوں انج لگدا ہے جویں اج مینوں شہید کر دتا جائے گا. انج لگدا ہے جویں اج دا دن میرا آخری ہے. فرمایا عثمان جی انج دیاں گلاں نہ کرو. عثمان جی دکھی بندیاں نوں مزید دکھی نہیں کریدا. عثمان جی انج دیاں گلاں نہ کرو. حضرت عثمان فرماندے نے رات خواب دے اندر مینوں زیارت ہوئی ہے نبی پاک دی. اللہ دے رسول فرماندے سن عثمان 40 دن گزر گئے نے تینوں پانی نہیں ملیا. آ عثمان اج دی رات آپاں کٹھیاں نے جنت دے اندر افطاری کرنی ہے. اس عثمان دے ایمان تے شک کردے نے لوگ تے اسی بیٹھے رہنے ہیں. اسی کی کریے جی؟ تسی چوڑیاں پا لو ہتھاں میں ہتھ کڑی پا لو. جس ہستی دا 3 دن پانی بند رکھا ہے اس ہستی دا دفاع واسطے ملک جام کر دیتا جاندہ ہے. فوجاں تعینات کر دیتیاں جاندیاں نے. پیجا نیٹ ورک بند کر لے جاندے نے. روڈ بند نے. کوئی بندہ لنگ نہیں سکتا. جدہ 40 دن پانی بند ہو گالا کٹ دے نے. انصاف دا تقاضا نہیں. اپنی تاریخ یاد رکھو اگر نہ مٹ جاؤ گے داستان بن جاؤ. اللہ کو اکبر. اللہ میرے محترم بھائیوں حضرت عثمان قرآن پاک دا پہلا سپارہ پہ پڑھ دینے تے ادھر مدینے دے اندر خبر پھیل گئی ہیں. حضرت امیر معاویہ پورا لشکر لے کے مدینے پہ آندے نے. حضرت عثمان دے دفاع واسطے تے باغیاں نال جنگ دی غرض نال ادھروں عواماں پھیلدیاں جا رہی ہیں تے خبراں پھیلدیاں جا رہی ہیں. حضرت عثمان قرآن پہ پڑھ دے نے. اوے قرآن پڑھیا کرو قرآن سنیا کرو قرآن والے مجلساں دے اندر جایا کرو. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ. تلواراں دی پچھاڑ تے نیچے قرآن دی تلاوت ہے. ادھر تلواراں دا روب آندا پیا ہے تے ادھر حضرت عثمان قرآن دی تلاوتاں پڑھ پڑھ کے اپنا دفاع پہ کر دے نے. باقیاں نے حضرت عثمان دے دیواراں دیاں پلانگاں مار کے حضرت عثمان دے گھر دے اندر پہنچ گئے نے. دیواراں پلانگیاں نے تے حضرت عثمان دی بیوی تے تشدد کرنا شروع کر دیتا ہے. حضرت عثمان دے جناب جی غلام تے تشدد کرنا شروع کیتا ہے. عورتاں تے تشدد کیتا جا رہی ہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی تلاوتاں کر رہے نے. حضرت عثمان قرآن پڑھتے پڑھتے تے تک پہنچ جائے نے. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. حضرت عثمان تے پہنچے نے. ایک باغی اگے بدھے تے پچھلی جانب تو حضرت عثمان دی گردن تے وار کر دیتا ہے. حضرت عثمان قرآن پڑھتے پڑھتے حضرت عثمان قرآن مجید کے اوپر گر
گئے نے جن حضرت عثمان دی گردن دے خون نکلدا آندا ہے تے رب دے قرآن دے صفحیاں تے بیان پیندا ہے بھائی جان مینوں کہہ لین دیو کل قیامت دا دن ہوئے گا تے رب دی عدالت دے اندر پوری نسل انسانیت آ جائے گی اللہ پاک دے سامنے شہیداں دا جناب جی سوال و جواب آئے گا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ رب دے سامنے کھڑے ہون گے کسے دی شہادت دی گواہی میدان بدر دے رہا ہے کسے دی شہادت دی گواہی میدان احد دے رہا ہے کسے دی شہادت دی گواہی میدان خندق دے رہا ہے کسے دی شہادت دی گواہی کربلا دی دھرتی دے رہی ہے کسے دی شہادت دی گواہی بچے دے رہے ہیں کسے دی شہادت دی گواہی بچیاں دے رہی ہیں کسے دی شہادت دی گواہی حافظ قرآن دے رہے ہیں کسے دی شہادت دی گواہی عالم دین دے رہے ہیں واہ عثمان تیاری شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا رب دی دھرتی تے او عظیم انسان 18 ذی الحج نو اس آسمان تو چڑھے ہوئے سورج نو غروب کر دیتا گیا ہمیشہ ہمیشہ واسطے انصاف دا بادشاہ زمین دے نیچے ٹر گیا اللہ پاک سمجھن دی توفیق عطا فرمائے اللہ پاک شہداء دیاں قربانیاں سلامت رکھن دی توفیق عطا فرمائے اللہ ساڑھے دلان دے اندر صحابہ دا پیار عطا فرما دے اللہ ساڑھے ذہنہ دے اندر حضرت عثمان جیسے سخاوت بٹھا دے آخر دا